بھارتی ریاست جھارکھنڈ وچ بھارتی فوج سن کمیونسٹ پارٹی آف انڈیا ماویسٹ تے ایک سینئر لیڈر سمیت 16 لوکاں کو مار کے دایا۔ بھارتی فورس سن جھارکھنڈ دے مغربی ضلع سنگبوم دے گراں اموڈیا اور سنندا جنگل دے نیڑے نیکسل علیحدگی پسنداں دے خلاف محاصرے اور تلاشی دی ایک کاروائی دے دوران مرکزی کمیٹی دے رکن انلدا المعروف پتریام مانجی سمیت 15 لوکاں کو مار دیتا ہے۔ آپریشن وچ کمیونسٹ پارٹی آف انڈیا ماویسٹ دے دوے سرکردہ لیڈران بھی شامل ہیں۔ پولیس دے مطابق یہ کاروائی جمعرات دی صبح چوٹا نگرا پولیس سٹیشن دی حدود وچ واقع کموڈیا گراں دے نیڑے شروع کیتی گئی سی۔ سول سوسائٹی گروپاں اور سیاسی رہنماواں سن ان ہلاکتاں دی سخت الفاظ وچ مذمت کردے ہوئے آخیا ہے کہ سی پی آئی ماویسٹ ارکان کو جعلی مقابلہ وچ ماریا گیا ہے۔ بھارت بھر وچ انسانی حقوق اور شہری آزادیاں دے گروپاں سن بھی سی پی آئی ماویسٹ دے ارکاناں دے ماورائے عدالت قتل دی سخت الفاظ وچ مذمت کیتی ہے۔ پیپلز یونین فار سول لبرٹیز دا آخنا ہے کہ سی پی آئی ایم ماویسٹ دے ارکان دے خلاف انتقامی کاروائیاں آئینی اور قانونی اصولاں دی سراسر خلاف ورزی ہے۔ کوآرڈینیشن آف ڈیموکریٹک رائٹس آرگنائزیشن سن گرفتار ماؤ نواز باغیاں کو فوری طور دے اتے عدالت وچ پیش کرنے اور اس کاروائی وچ مارے گئے لوکاں دی عدالتی تحقیقات دا مطالبہ کیتا ہے۔ اس کے علاوہ چھتیس گڑھ ریاست دے بلودا بازار بٹا پارا ضلع وچ اسٹیل پلانٹ تے سپنج آئرن مینوفیکچرنگ یونٹ وچ فلائی ایش دے لیک ہونے تھیں 6 مزدور مارے گئے اور 5 دوے زخمی ہوئے ہیں۔ اس کے علاوہ مقبوضہ جموں کشمیر دے نال بھارتی ریاستاں وچ بھارتی فوجیاں دے ہاتھوں ہلاکتاں دا سلسلہ جاری ہے اور عالمی برادری اس دے اُتے خاموش تماشائی بنی ہوئی ہے۔